کی ہو گیا؟ مک گئے۔ پیاں دا کوئی نہیں، آلو بن گئے۔ سارے خراب کر چھڈسی تے مڑ او آکھسن جی، اینوں تاں اٹھا کے تے گانہہ لئی جا۔ وچ کے شے وکھاویں؟ اتوں لاہ تے وکھاویں، وچ کے شے؟ کوئی نہیں ہے۔ اے لے، اے کی ہو گیا؟ وچ ہے نہیں کوئی نہیں آلو۔ کوئی نہیں۔ مک گئے۔ اور تے امی جان نے بالکل ہی جیہڑا نا تیاری کر لئی ہیگی پکوڑیاں تلن دی، لیکن جیہڑا نا محمد عثمان گھی لا تے اجے تک جیہڑا نا واپس نہیں آیا گا، بھاویں جیہڑا نا پیسے ہی کھا جاوے۔ نہیں، او نہیں کھاندا تے نا اگ بال لئی میں تے بوری لے کے تے دتی ہے تے اگ چلھا وی سویرا میں آکھیا سک جا۔ ہاں جی، اوتھے امی جان جیہڑے نا اک دکان ہیگی پکوڑیاں دی، بھاویں اوتھوں جیہڑے نا پکوڑے کھاندا پیا ہووے، آہندا ہوسی اتھوں مینوں حصے دے جیہڑے نا تھوڑے آنے نے گے تے اوتھوں جیہڑے نا زیادہ مل جاسی۔ اور تے میں ہن جیہڑا نا سبزی توڑن جا رہیا ہاں گا، تے ویسے تے جیہڑا نا شتالے نوں پانی لگا پیا ہیگا، مینوں لگدا جیہڑا نا سبزی اسے طرح جیہڑا نا پانی نال جیہڑا نا بھری پئی ہونی ہیگی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو، اسے طرح ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ سب توں پہلے تہانوں تمام بہن بھائیاں نوں جمعہ مبارک۔ اور تے اج جیہڑا میں وال اور جیہڑا کھس وی کروانا ہیگا، کیونکہ جیہڑا کافی دن ہو گئے نے وال جیہڑا نہیں کٹوائے ہن گے۔ تے اتھے جیہڑا گوانڈیاں نے جیہڑا حمام بنایا ہویا گا، اتھوں جیہڑا وال جیہڑا اپنے کٹوا لینا آ گیا۔ تے اور اتھے جیہڑا سامنے بھائی ہور جیہڑا شتالے نوں پانی لگائی کھڑے نے، ٹیوب ویل جیہڑا چلدا پیا، اتھے ہتھ تے جیہڑا وال کٹوا تے نال ہی لواں گا۔ تے پانی جیہڑا ادھلے کیارے نوں جیہڑا لا دتا انہاں گے، تے اس نوں جیہڑا ہن لاندے پین گے۔ ڈھوک کے جیہڑا کہی رکھی ہوئی نے، کیونکہ جیہڑا پانی آہستہ آہستہ جیہڑا نیچے گردا ہیگا۔ اگر اسے طرح آندا رہوے تے فیر جیہڑا سارا جیہڑا کم خراب بن جاسی گا، کیونکہ جیہڑا اتھوں زمین جیہڑا تھوڑی اک جیہڑا گہری ہیگی اور کھالا جیہڑا اچا ہیگا، تاں دی وجہ توں جیہڑا کہی رکھی ہوئی نے جی۔ اور تے اج جیہڑا میں جمعہ نہیں پڑھیا آ گیا، کیونکہ جیہڑا کالج چوں لیٹ گھر واپس آیا آں گا۔ اتھے جیہڑا تقریباً جیہڑا 3-4 کلومیٹر جیہڑا بس سٹاپ توں چل تے جیہڑا پیدل اتھے گھر آونا ہوندا ہیگا۔ ساجد علی جیہڑا اکیڈمی چلا جاندا موٹر سائیکل لا تے، صبح توں اوہندے نال جیہڑا جویندا ہیگا موٹر سائیکل تے، لیکن جیہڑا واپسی ٹائم تے جیہڑا اودوں جیہڑا پیدل ہی آوندا آ گیا۔ تاں دی وجہ جیہڑا جمعہ ہی رہ گیا ہیگا۔ اک جیہڑا بس جیہڑا کافی لیٹ جیہڑا اودوں آئی ہیگی، تے اس واسطے جیہڑا اج میں جمعہ جیہڑا نہیں پڑھیا ہیگا۔ تے اور ہن جیہڑا گھر چلدے آں گے، کجھ جیہڑا تھوڑی بہت گھر the routine جیہڑا تہانوں بہن بھائی شیئر کردا آں گا، تے فیر جیہڑا وال کٹواندا آ گیا تے فیر نہا دھو لینا آ گیا۔ اور تے امی جان نئے چولہے پر جیہڑا پہلی وار جیہڑا ریسپی بناندی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا اج میں پکوڑے بنا لینے آں۔ ہاں جی۔ انشاءاللہ میں بنا لواں، کٹدی پئی آں تے کٹ کے تے مڑ پکوڑے۔ ہاں جی، تے محمد عثمان جیہڑا گھی جیہڑا لوین جاندا پیا اگے۔ پٹرول ہیگا وچ؟ پٹرول ہی ختم ہویا پیا۔ چلو فیر جیہڑا پیدل چل۔ غنی آ، پکوڑے بنائیے؟ ایہہ کردا پیا، پیا نا گھیو ہے نہیں کوئی۔ ہاں جی۔ گھیو ہے تے کوئی نہیں۔ غنی۔ گھی جیہڑا ساڈا ختم ہویا ہویا گا تے کوئی 100-50 دا جیہڑا محمد عثمان لایا تے ہوندا، جیہڑا تھوڑے بہت جیہڑا پکوڑے بنانے آ گے، انہاں نال جیہڑا شام نوں روٹیاں جیہڑا کھا لواں گے۔ اور غنی اج جیہڑا تیار ہویا بیٹھا ہیگا، کیونکہ جیہڑا اینوں ابو ایندا جیہڑا شادی تے لے جاؤں ہیگا۔ بہوں سوہنا لگدا پیا اج۔ ہاں غنی، بڑا سوہنا لگدا پیا۔ جتی وی کھاندا پیا۔ ماشاءاللہ، جتی تے اور جیہڑا کوٹی تے چٹا سوٹ پائی بیٹھا ہیگا۔ گل نہ جاویں ہن، نہ تینوں پاپے کوئی نہیں شادی تے لے جانا ای۔ شادی تے جاؤں میں؟ شادی تے جاؤں میں؟ شادی تے۔ ایں کریں، کھو چل۔ ایں کریں، ایتھوں اک شاپر لئی جا، جیب پا لا۔ تے او چاول جن وچ پا لویں تے بوٹیاں وی۔ آ ڈبہ لئی جا۔ ایہہ ایندے وچ لا لوے، جا۔ آ دے منہ لگ جا دس، جا۔ ایہہ نالے لئی جے ڈبہ شادی تے۔ غنی، اوہ توں ایندے لایا وی چاول۔ چلو آلو لئی جائے، آلو جے انہاں دے دیویں، آلو انہاں دے دیویں تے ایندے چاول پوا لویں، چنگا؟ ہن جاندا پیا گا۔ واپس ہی آ گئے۔ ایہہ اوتھے مجھے رکھن گیا ای۔ ایتھے کی آیا؟ عبدل آ جا، جا آدی دادی ہلے۔ دادی ہلے آ جا۔ اور لایا واپس۔ اور لایا۔ اور آ جا۔ اور آ آپدے نانی سدی پئی اے۔ نانی لے جا۔ آ سدی پئی، جا۔ جا، اور لا لبدو۔ اور نویں لا آلو۔ جا۔ اے بسم اللہ، اتاں اٹھی۔ ایدے آ جا۔ آ اور لا لے تے مڑ وگ جاویں۔ اور وی نویں پوا لا آلو۔ آلو اے تھوڑے ہی نیں، دو وی نیں، عبدو نویں اور لا لا۔ آئیں ہٹ جا۔ چل، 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 چل۔ نویں لا لا آلو۔ لا چل، لا چل اگاں۔ اگاں لا جا، لا جا۔ اگاں چل، ہور نویں لا لے وچ۔ لگا چل اگاں۔ ڈگسیں۔ کھسا امی جان دا جیہڑا نا تھوڑا بہتا تنگ ہے، تاں دی وجہ جیہڑا نا گر پوندا ہیگا۔ ہاں جی۔ ہاں جی، اینوں امی جان سال تاں ہو گئے نیں جیہڑا نا لائے ہوئے نیں۔ ہاں جی۔ ایندے نال دا جیہڑا نا اک عبدالرحمان دا آ گیا تے اک جیہڑا نا غنی دا ہی آ گیا۔ جو آیا ہی نہیں، انہاں آکھیا 130 روپیاں دا پا دیندا۔ چلو 30 روپیہ جیہڑا نا فیر دے دیواں گے۔ غنی دے ابو کو گیا؟ چلو انہاں کہ 30 روپیہ فیر تینوں دے دیساں۔ چل جی لایا۔ ہن بنا وی ہے۔ آلو وی ایڈو بریک جے چھوٹے چھوٹے ہوندے نے، کول لاپے جیہڑے بن گئے تھوڑے بہتے۔ ہاں، ہن ایہہ کہندی میں نا مسالہ بناواں ہی نہیں دینا۔ کپڑے نہ گالے اینوں، جے فیر پاپے نے تے شادی تے کوئی لا جانا ہیگا۔ جا آپدے وگ جا، آ آدی امی سدی پئی، جا۔ آدی دادی ہلے وگ، اے لا وچ وسو پا، جا۔ جا دے۔ کھسا امی جان دے پیروں جے لا دیو، کتے ڈگ پوسے، اگے اک دو وار جے نہ گریا ہیگا۔ سما کے گفا دے آ ڈگے۔ کھسا لا چھڈ غنی آ۔ کھسا لا چھڈ۔ کھسا لا چھڈ۔ لا چھڈ۔ لا چا، لا چا، ڈگ پوسے ہیٹھاں۔ لا چھڈ۔ لا چا۔ نہیں لاندا۔ کیونکہ جیہڑا نا چھوٹا اس، اس واسطے جیہڑا نا نہیں لاندا پیا ہیگا۔ ہتھ جیہڑا نا لایا اس نہیں لتھا ہیگا۔ ہاں جی۔ ویسے غنی اج جیہڑا نا امی جان کافی جیہڑا نا سوہنا لگدا پیا ہیگا۔ ہاں جی۔ عبدالرحمان انہاں کیا لا جانا ہیگا۔ آپاں تے غنی نوں کسے ویلے جیہڑا نا کدی کوئی شادی ہووے تے اوہدے لا تے وگ جویندا ہیگا، لیکن جو انہوں عبدالرحمان نوں نہ ہی لا جاندے ہنگے۔ امی جان جیہڑا نا مسالہ وغیرہ بناندی پئی ہیگی تے دوسرے دھنے وغیرہ نہیں ہنگے امی؟ او تو تھوڑے جے جیہڑے نا غنی ہوراں نے گنڈے ہوئے نا۔ ہاں جی۔ تے او تو کوئی تھوڑے جے کوئی پٹی لے تے آپاں لے تے انہاں کوئی نہ کوئی پچھ لے۔ چلو ٹھیک ہے امی جان، تسی ایہہ مسالہ بناؤ تے میں اتھوں جیہڑے نا کوئی دھانے اور میتھرے وغیرہ جیہڑے نا توڑ لیونے آں گے، کیونکہ جو نا پکوڑیاں جیہڑے نا اچھے لگدے ہنگے۔ پالک ہی جیہڑا نا میں لایا وا۔ ہاں جی، میں اتھاں تے تھوڑا جیہا مسالہ۔ پالک ہی امی جان لئی آواں؟ ہاں، پالک ہی تھوڑی جی لئی آویں، اوہدے وچ پا لے۔ چلو ٹھیک ہے۔ تے غنی جیہڑا نا ہنے گلدا پیا ہیگا، امی جان ایندی جیہڑا نا ہنے تیار کیتا اس۔ کی ہو گیا؟ مک گئے؟ پیاں دا کوئی نہیں، آلو بن گئے۔ سارے خراب کر چھڈسی تے مڑ او آکھسن جی، اینوں تاں اٹھا کے تے گاں لئی جا۔ وچ کے شے وکھاویں؟ اتوں لا تے وکھاویں، وچ کے شے؟ کوئی نہیں ہے۔ اے لیڑے کی ہو گیا؟ وچ ہے نہیں کوئی نہیں آلو۔ کوئی نہیں۔ مک گئے۔ اور تے میں ہن جیہڑا نا سبزی توڑن جا رہیا ہاں گا، تے ویسے تے جیہڑا نا شتالے نوں پانی لگا پیا ہیگا، مینوں لگدا جیہڑا نا سبزی اسے طرح جیہڑا نا پانی نال جیہڑا نا بھری پئی ہونی ہیگی۔ ساری سبزی جیہڑا نا پانی نال ہی اسے طرح بھری پئی ہیگی۔ پالک وغیرہ تے جیہڑا نا کل تاں ماشاءاللہ کافی ساری آئے گی، لیکن جیہڑا نا اج تاں کوئی جیہڑا نا نظر ہی نہیں آندی پئی ہیگی۔ ساری مطلب کہ جیہڑا نا اتوں وڈھی پئی ہیگی۔ مانی ہوراں نے جیہڑا نا کل ساگ پکایا آ گیا تے انہاں نے جیہڑا نا کل اتھوں توڑ لیا گیا تے دانے جیہڑے نا نظر نہیں آندے پئے نے گے، مینوں لگدا اوہ جیہڑا نا اتھوں کسے نے جیہڑا نا توڑ لین گے۔ تے باقی مولیاں تے جیہڑا نا کافی ساریاں تے کھلیاں آن گیاں تے مولیاں جیہڑا نا اساں استعمال نہیں کرنیاں آن گیاں۔ دانے اور پالک جیہڑا نا استعمال کرنی آئی تے اوہ جیہڑا نا اتھے ہین ہی نہیں گے۔ کوئی تھوڑے بہتے جیہڑے نا پاتر وغیرہ جیہڑے نے پالک دے، اوہ توڑ لینا آ گیا، کوئی جیہڑے نا نظر آندے پئے آن گے۔ تے باقی فیر جیہڑے نا دانے جیہڑے نا نہیں آن گے، دانے چلو رہن دینا آ گیا، پالک دے جیہڑے نا دو چار جیہڑے نا پاتر آن گے، اوہ جیہڑے نا توڑ لینا آ گیا۔ باقی ویسے تھوم تے جیہڑا نا ماشاءاللہ بہت ہی پیارا اگیا کھلا ای نے گا۔ اس پانی نال جیہڑا نا کافی جیہڑا نا وڈا سارا ہو جانا ہے گا۔ ساری جیہڑا نا اتوں کسے نے جیہڑا نا ٹک لئی ہے گی۔ مینوں لگدا جیہڑا نا کل مانی ہوراں نے جیہڑا نا ساری اتھوں جیہڑا نا پالک وڈھی ہے گی۔ کل تاں جیہڑا نا بالکل اتھے جیہڑا نا ساری تقریباً آئے گی، اوہ ساری جیہڑا نا ٹکی پئی ہے گی اتوں۔ تے اور تو ہن جیہڑا نا میں کیمرہ بند کردا آ گیا، کیونکہ جیہڑا نا اک ہتھ نال جیہڑا نا پالک نہیں ٹٹ رہی آ گی، تے فیر جیہڑا نا گھر چل تے جیہڑا نا تہاڈے بہن بھائی جیہڑا نا شیئر کراں گے پکوڑے۔ پکوڑے اج ویسے جیہڑا نا مزیدار بنانے ہن، لیکن جیہڑا نا مینوں لگدا پیا جیہڑا نا نہیں بندے نے گے، کیونکہ جیہڑا نا پکوڑیاں دے جیہڑا نا سارا مسالہ جیہڑا نا کمپلیٹ نہیں ہے گا، اس واسطے جیہڑا نا پکوڑے جیہڑا نا اچھے نہیں بننے ہن گے۔ اک جیہڑا نا گھی تھوڑا ہونا ہے گا، اوہدے جیہڑا نا تلینے جیہڑا نا تھوڑے بہتے ہی آن گے، رج تے جیہڑا نا مطلب کہ نہیں کھوینے ہن گے۔ ہن تاں اسی مطلب کہ کئی شے بنائیے، تھوڑی بہتی بندی ہے گی۔ اور جیہڑا نا مطلب کہ تھوڑی تھوڑی چکھدے آن گے، مطلب کہ جیہڑا نا لوسدے ہی رہندے ہن گے۔ اسے طرح مطلب کہ تھوڑا بہتا جیہڑا نا چکھدے ہن گے۔ بندہ اک بناوے اک شے، مطلب کہ جیہڑا نا تھوڑی کو زیادہ ہووے نا، تے فیر جیہڑا نا ساری فیملی جیہڑا نا رج تے کھاندی ہے گی، اور جیہڑا نا مطلب کہ آنڈ گوانڈ بندہ جیہڑا نا کوئی تقسیم کر لیندا ہے گا۔ لیکن جیہڑا نا اتنے جیہڑا نا پیسے ہی نہیں آن گے، تھوڑے بہتے جے بیسن ہی جیہڑا نا محمد عثمان دا پیا آ گیا، کیونکہ اتھے جیہڑا نا صدی تے اور جیہڑا نا محمد عثمان پکوڑے سموسے بناندے رہن، اتھوں جیہڑا نا بچیا آ گیا۔ تے اور باقی مسالہ وغیرہ جیہڑا نا اتھوں توڑ لینے آ گے تے گھی جیہڑا نا محمد عثمان دکان توں جیہڑا نا مل لیندا پیا آ گیا۔ اور تے امی جان نے مسالہ جیہڑا نا بالکل ہی تیار کر لیا ہے گا۔ ویسن امی جان رہندا ہے گا جی؟ ہاں جی، اوہ رہندا۔ میں ہالی دوآ مسالہ جیہڑا ہے نا سارا اوہ بنایا تے ہن اس ویسن والے چ رہندا ہے، اوہ میں کٹ کے تے ہن لگا لیندی آں۔ ویسے امی جان جیہڑے نے پکوڑے اج اچھے نہیں بننے ہن گے، کیونکہ مسالہ بالکل تھوڑا ہے۔ ہاں جی۔ ہاں، آلو بالکل تھوڑا، دانے دونے وی نہیں لبھے ہن تے مسالہ وی تھوڑا۔ ہاں جی۔ پالک ہی جیہڑا نا امی جان اتھوں جیہڑا نا صدی ہوراں دی جیہڑا نا سبزی چ ملی ہے گی، باقی دانے وغیرہ جیہڑے نا کسے نے توڑ لے آن گے۔ ہاں جی، چلو جانے جیہڑے بن گئے جتنے اتنے۔ مرچاں وی اپنیاں بالکل لگی تھوڑیاں جیہاں۔ امی جان، تسی فیر جیہڑا نا مسالہ اس طرح جیہڑا نا تیار کرو تے میں جیہڑا نا کوئی اتوں جیہڑا نا لکڑاں تھوڑیاں بہتیاں پئیاں ہن گیاں، اوہ لایا آونا تے اتھے جیہڑا نا چولہے چ اگ بالدا۔ جی، توں کول مڑ پتر نا اگ بال لا کول۔ ہاں جی۔ مسالہ کو تیار کر کے تے رکھ لیندی بنا کے۔ ہاں جی، جلدی جلدی امی جان جیہڑا نا بناؤ، کیونکہ جیہڑا نا میں وال ہی کٹوانے ہن گے تے فیر جیہڑا نا نہانا ہے گا۔ تے جیہڑا نا شام ہوئی کھلی آ، کوئی نہیں اتنا جیہڑا نا دن کھلا ہے گا۔ ٹھیک ہے، میں ہنے مسالہ بنا لینی ہے، پتر توں لکڑی بنا لے۔ ہاں جی۔ تے محمد عثمان گھی لا تے آ گیا؟ ہالی تائیں نہیں آیا، عثمان ٹور تے گیا، پتہ نہیں ہالی تائیں آیا تے نہیں ہے۔ ہاں جی۔ آ جاندا ہے ہن، ہن وچ پک وچ ہن بن جاندا ہے۔ ہاں جی۔ کافی۔ ویسن امی جان دے تھوڑا ہور پا دیو۔ تھوڑا۔ ہاں، سارا پا دے۔ سارا پا دیو میں تاں نا۔ کنک دا آٹا امی جان پا نے وچ؟ پتہ نہیں پت، میں تاں نہیں کدی بنایا، پایا کوئی نہیں، پانا تے پا لینے کنک دا تھوڑا جیہا۔ میدہ تاں امی جان وچ نہیں پایا گیا، او تھوڑا پانا ہوندا ہے کیونکہ جن ہوندے نے پکوڑے جن بھردے نہیں ہن گے۔ ہاں جی۔ تے مڑ تھوڑا جیہا نا جیہڑا دوآ کنک دا ہے نا، ہاں جی۔ او تھوڑا جیہا پا لو جی، مڑ اوندے نال نا بھرنے نہیں ہے، تے جیہڑا اے نرا آ دوآ پایا نے نا، ویسن ایندے نال سارے بھر جاندے۔ ہاں جی۔ چلو میں آنی ہے شاہین نوں میں چا کے تے دیندی ہے، تے توں بنا لے، کول نا لکڑی لکڑی بنا کے رکھ لے۔ اور تے لکڑاں جیہڑا نا میں چلھے تے سٹ آنا آ گیا، تے اس توں بعد جیہڑا نا تھاپیاں چک لا جاساں، کیونکہ جیہڑا نا ہن لکڑاں اور تھاپیاں جیہڑے نے اک ساتھ جیہڑے نا نہیں نیچے جاندیاں ہن گیاں۔ تے اور لکڑاں جیہڑے نے بالکل ہی تھوڑیاں جیہاں ہن گیاں تے تھاپیاں جیہڑے نے زیادیاں ہن گیاں۔ تے لکڑاں تھوڑیاں بہتیاں جیہڑے نال ڈھا دیندیاں ہن گیاں تے اور جیہڑے نے تھاپیاں کجھ جیہڑے نے لا دیندیاں ہن گیاں۔ تے بالن جیہڑا نا ماشاءاللہ بڑا VIP بندا ہے گا۔ اور آ جیہڑے نے لکڑاں ہن میں چک تے لا جانا گا نیچے، تے اس توں بعد جیہڑے نے تھاپیاں چک لا جاساں۔ ایتھے رکھ۔ امی جان تاں جن تک جن مسالہ ہی بناندی پئی ہے۔ بالکل بنا کے میں رکھ لیا، ہن تیار ہو گیا مسالہ پتر، تے میں ہن اگ بال کے تے میں کڑاہی لا۔ چلو ٹھیک ہے امی جان، تسی جن اگ بالو تے میں اتوں جن تھاپیاں جن او چکی لینا۔ چلو ٹھیک ہے، چک لیا، میں کڑاہی وی دھو کے رکھ لینی تے تھاپی اگ وی کول بال کے۔ ہاں جی۔ اور تے امی جان نے بالکل ہی جیہڑا تیاری کر لئی ہے گی پکوڑیاں تلن دی، لیکن جیہڑا محمد عثمان گھی لا تے اجے تک جیہڑا واپس نہیں آیا گا، باں جیہڑا پیسے ہی کھا جاوے۔ نہیں، او نہیں کھاندا، تے نا اگ بال لئی میں تے بوری لا کے تے دتی ہے، تے اگ چلھا وی سنیہڑا، میں آکھیا سک جا۔ ہاں جی، اوتھے امی جان جیہڑے اک دکان ہے گی پکوڑیاں دی، بھاویں اوتھوں جیہڑے پکوڑے کھاندا پیا ہووے، آہندا ہوسی اتھوں مینوں حصے دے جیہڑے تھوڑے آنے نے گے تے اوتھوں جیہڑے زیادہ مل جاسی۔ نہیں کردا، نہیں ہے تے اونوں کچھ آ تے گیا ہے۔ آ گیا گا۔ اچھا، محمد عثمان گھی لا تے جیہڑا آ گیا گا۔ سدی احمد کولوں لبھا نہ یا تے مڑ اڈو لیاندا تے انہاں دا 30 روپے دینا ادھار کر۔ چلو دیساں چمو دیساں۔ عثمان، اج میں چھری چا دے، میں آ کے اور بھی کر دیسی۔ ساریاں نے گنے اس محمد عثمان نے کھانے ہن گے تے تھلے جیہڑا اگ ڈھا۔ تو ولاگ بنانا، میں اتنے نوں گھر دے رکھساں۔ چلو ٹھیک ہے۔ چھری کون لبھدی؟ اگ تھوڑی بلدی پئی، محمد عثمان توں اگ بال، چھری رہن دے۔ ٹوٹی کو رکھے نا۔ چھری جیہڑا نہیں ملدی پئی ہے گی۔ اگر شاہین والا ساڈ تے چھری میرے اندر۔ آ لایا۔ گھی کو حلال کیا جا رہا ہے گا۔ ایتھے نال بہہ جا محمد عثمان، تھلے جیہڑا لکڑاں ڈھا۔ جیہڑا ہے نا، اینا گھیو، اتنا بچا لئی، آپاں نا روٹیاں پکاؤنیاں تے توے واسطے گھیو کوئی نہیں۔ امی جان، مسالہ جیہڑا کافی سارا آ گیا، جیہڑا وچے پا دے میں تاں نا۔ نہیں، مڑ پتر روٹیاں کے نہ پکیساں، اتنا بچا کے رکھ لینے۔ اج پکوڑیاں نال آپاں روٹیاں کھا لیساں۔ تے روٹیاں پکانیاں تے نہیں توے تے، تے گھیو جیہڑا استعمال ہوندا ہے گا۔ ہاں جی۔ اور تے گھی جیہڑا بالکل ہی گرم ہو گیا ہے گا، تے ہن امی جان جیہڑا پکوڑے تلدی آ گئی، تے گنی جیہڑا بالکل ہی نہیں ہچکدا پیا ہے گا۔ ایندا ابو جیہڑا اینوں شادی تے نہیں لایا گیا ہے گا۔ اینوں تاں پہلے امی جان دے لے، کچا مسالہ ہی دے دے سو۔ ماشاءاللہ، پہلا پکوڑا جیہڑا کڑاہی پا دتا ہے گا۔ آ گنی نوں میں کال بنا کے دے لواں، جو اے نہیں کھلوندا پیا نا۔ ہاں جی، اینوں اک دو جیہڑا پہلے بنا دے۔ اک دو بنا کے تے میں دے لئی۔ تے ایندا ابو جے نا شادی تے اینوں اس واسطے نہیں لے گیا کیونکہ جے نا بالکل ہی سارا گلیا پیا ہیگا۔ دیکھو جے نا ساری سلوار اور جے نا چولا سارا جے نا گالی بیٹھا ہیگا۔ غنی تے میرا ہوش ہی بھلا لیندا، نہیں تے آ ہنے ہو جاندے نے، 1 منٹ کھلو جا۔ عبدالرحمان کدے، اونوں وی لایا۔ ستا پیا تے سجا ہویا۔ او اوہدے نانکیاں لیونا ہیگا۔ او کھلو تے سہی۔ اینوں پہلے دے امی جان، تیار تاں ہو گئے نے۔ اگ جیہڑے نا کافی تیز۔ جیہڑے پہلے سٹیا نا، او سن تیار، جیہڑا غنی نے پکوڑے نے ہو گئے۔ ہاں جی۔ بالکل تیار۔ اے وچوں امی جان کچے ہونے نے گے۔ غنی کدے گیا؟ غنی آ گیا پچھاں۔ غنی تے میں تنگ کیتی رکھنا نے۔ عثمان کدے گاں پلاون گیا؟ ہن امی جان اے کی چکن گیا ادوں؟ چمچی لون گیا گا۔ ہاں، چمچی لون گیا، تاں ہی تے پیا نہیں اس کھڑمنا ہی کوئی نہیں، تے مینوں کدے کھڑمان دینا اس۔ اے لا۔ چمچی نہ کھاؤں۔ جیہڑی کو چمچی لبھی ہے تے ساری۔ ہاں۔ اے ساریاں نے کھانے ہی نہیں۔ ہاں، ساریاں نے۔ غنی آ۔ ساریاں چمچیاں نے کھانے نے پکوڑے۔ کھاؤ۔ ہن تتے ہی نہیں، اک واری کھلو جا۔ ایتھے او ساریاں چمچیاں وچ کولی تے رکھی بیٹھا ہے۔ گرم ہونے نے پکوڑے، نہ کھاویں چنگا۔ اے نہیں رکدا کہ نہیں، نہیں رکدا۔ غنی دے کم چیک کرو۔ آ لے، آ پکوڑے ہیٹھ ڈگی کھلے امی جان۔ آکھے نا نمان میں چاہ لے غنی نے میرا تاں ہتھ نے گندی کائے کو گنڈا۔ آ پکوڑے امی جان دے کولی پا دے۔ اینوں میں گھلدا آ گیا۔ چمچیاں وچوں کڈھ لے امی جان۔ آ غنی پکوڑے پھڑ۔ آ پکوڑے چا دے۔ آ نپ۔ اور ایوں تاں اٹھی۔ کہ اے تے سڑدا ویندا پیا کڑاہی کول باہر ہے تے سنبھال تے جو کنڈے آ ڈنگریاں جیاں نہیں تے انہاں دے کنڈے لا۔ ملے۔ غنی دے پکوڑے تے موڈے۔ آ دینا، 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 کھو چل، کھو چل۔ لا لے، لا لے۔ وچ امی جان۔ اس کھانے ہی نہیں دین گے۔ اک آ جے نہیں تے سٹی بھی۔ آ پہلا وچ پا۔ ایں لا چل اورا۔ آ جا، آ جا، آ جا۔ لا چل، لا چل۔ اگاں آ جا۔ آ، بسم اللہ۔ آئی لا، ڈگی جانا ہیگا۔ ایں پراں چل۔ ایتھے۔ چل، چل، چل۔ اتاں منجی تے۔ منجی تے۔ اتاں چل۔ منجی تے چڑھ جا۔ چڑھ جا، چڑھ جا، چڑھ جا، شاباش۔ ایتھے بہہ ہن کھا۔ ٹھڈے ہن؟ تتے تے نہیں ہن؟ تتے ہن؟ کوئی نہیں، تتے ہن، کھا لے۔ پہلے کھا لے۔ تینوں چھوٹے چھوٹے کر دینا۔ کھا لے۔ گرم ہی اینیاں جین۔ تتے ہی نہیں تتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بہوں تتے نے پکوڑے۔ اجے اک تے کھاویں، اجے گرم ہی نہیں چنگا۔ تتے ہی توں تے بھیڑنے ہنگے۔ شاباش، چنگے ہن؟ چنگے بنے ہن پکوڑے؟ چلو توں اتھے بہہ کھا تے باقی دوسرے جیہڑے نے اسی بناندے آں گے۔ ماشاءاللہ پکوڑے جیہڑے نے کافی سارے امی جان نے تیار کر لین گے۔ اور تے عبدالرحمان جیہڑا نا او وی پکوڑے کھاون آ گیا ہیگا۔ پہلے تے جیہڑا نا رس جیہڑا کھاندا ودا ہیگا، اودوں جیہڑا نا نانکیاں نوں لیاندا اس۔ رس کھاندا ودا تے پکوڑے کھا لے، تے مرچاں لا دے۔ ہاں جی۔ غنی ہے نا، او گھنے کھاندا۔ ہاں جی۔ عبدالرحمان تھوڑے کھاندا۔ عبدالرحمان۔ ماشاءاللہ پکوڑے تے تقریباً جیہڑے سارے نکلے پن، کوئی تھوڑے بہتے جیہڑے راہندے ہن گے۔ باقی پوری فیملی نے جیہڑے چکھ لے ہن گے۔ تے کوئی تھوڑے بہتے جیہڑے رہندے ہن، میں جیہڑا رہندا آ گیا تے ابو جان جیہڑا رہندا آ گیا، باقی ساریاں نے جیہڑا چکھ لے ہن گے۔ اے عبدالرحمان رہندا جیہڑا بولدا پیا۔ ہاں جی، ساریاں توں پہلے تے جیہڑا غنی نے چکھے ہن گے، تے عبدالرحمان توں کتھے آ گیا؟ آیا؟ غنی سارے پکوڑے کھا گیا جی۔ ہاں، کھا گئے سارے پکوڑے۔ توں اگوں آکھ، آکھ میرے ابو کان نہیں رکھیا، عبدالرحمن۔ ابو کان رکھنے ہی نہیں۔ آکھ میرے ابو کان رکھیا۔ اور تے تمام بھین بھائیو، اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا نا ضرور دسیا۔ تے اور جیہڑا نا شان فیملی ولاگ نوں تہاڈے تمام بھین بھائیاں دی سپورٹ دی ضرورت ہیگی۔ ساڈے چینل نوں جیہڑا نا اگے بھیناں بھائیاں جیہڑا نا شیئر کرنا نے، انہاں جیہڑا نا مزید آکھیا کرو بھئی ایہہ چینل جیہڑا نا سبسکرائب کرے۔ تے بہت بہت تہاڈی تمام بھین بھائیاں دی مہربانی ہووے گی۔ تے اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔